ریڈیو صدائے حریت جموں و کشمیر ہے پیش خدمت ہے خصوصی اپڈیٹ۔ غیر قانونی طور دے اتے نظربند حریت رہنما الطاف احمد شاہ دی روا شاہ سن ایک ٹویٹ وچ تہاڑ جیل دہلی وچ اپنے نظربند والد دی صحت تے اتے سخت خفگی دا اظہار کیتا ہے۔ روا شاہ سن اپنی ٹویٹ وچ انکشاف کیتا ہے کہ تہاڑ جیل دے اندر ہر دن کٹ تے کٹ 2 قیدی کرونا وائرس دی وجہ دے موت کا شکار ہو رہے ہیں اور اس وقت تک 250 دے زیادہ قیدیاں کو کرونا ٹیسٹ مثبت آ چکے ہیں۔ تحریک حریت جموں کشمیر دے چیئرمین اور سینئر حریت رہنما محمد اشرف صحرائی دی حراستی موت اس گل دا واضح ثبوت ہے کہ بھارتی جیلوں وچ کشمیری نظربنداں دی زندگیاں کو بہت زیادہ خطرہ پیدا ہو گیا ہے۔ بھارتی جیلوں وچ بھیڑ اور بڑے پیمانے دے اتے قیدیاں وچ کرونا انفیکشن سن مقبوضہ کشمیر وچ لوکاں کو کشمیری سیاسی نظربنداں دی حفاظت صحت اور سلامتی دے بارے وچ خوفزدہ کر کے دا ہے۔ بھارتی جیلاں تھی مسلسل ایسی اطلاعات موصول ہو رہی ہیں کہ مناسب خوراک اور طبی سہولیات کی عدم دستیابی تھی وجہ تھی کشمیری نظربنداں دی صحت بڑی تیزی دے نال خراب ہو رہی ہے۔ کشمیری خاندان بار بار یہ سوال کر رہے ہیں کہ کیا کشمیری نظربند انسان نہیں ہیں؟ کرونا وبا تھی بدترین پھیلاؤ تھی باوجود انہاں کو رہا نہیں کیتا جا رہا، جد کہ کئی نظربند حریت پسند پہلے تھی مختلف عوارض دا شکار ہیں اور بھارتی جیلوں میں طبی سہولیات سمیت بنیادی انسانی سہولیت تے بھی محروم ہیں۔ مقبوضہ کشمیر وچ کل جماعتی حریت کانفرنس اور دویاں تنظیماں سن اقوام متحدہ اور انسانی حقوق دی تنظیماں تھی اپیل کیتی ہے کہ وہ کشمیری نظربنداں دی رہائی دے واسطے فوری طور دے اتے قدم چاؤن۔ پاکستان دے اقوام متحدہ وچ مندوب منیر اکرم ہوراں سن اقوام متحدہ دے سربراہ انتونیو گوتریس نے آخیا ہے کہ وہ غیر قانونی طور دے اتے زیر حراست تمام کشمیری قیدیاں دی رہائی وچ مدد دین، کیونکہ فاسسٹ مودی بھارتی جیلاں وچ سینکڑاں کشمیری قیدیاں دے واسطے رہائی دی اپیلاں کو مسلسل نظر انداز کر رہا ہے۔ انسانی حقوق دی عالمی تنظیماں اور اداراں دی ذمہ داری بنتی ہے کہ وہ بھارتی حکومت تے اتے دباؤ پاؤن کہ وہ غیر قانونی طور دے اتے نظربند کشمیری قیدیاں کو رہا کرن۔ بھارتی جیلاں وچ قید کشمیری نظربند پہلے تھی مختلف عوارض وچ مبتلا ہیں اور انہاں کو بنیادی طبی سہولیات بھی محروم رکھا گیا ہے، جڑا کہ قیدیاں دے بین الاقوامی قوانین دی سراسر خلاف ورزی ہے۔ حالیہ دنوں میں جد کرونا وبا سن خطرناک صورتحال پیدا کر کی دی ہے اور ادھر ہی بھارت وچ کرونا تھی مرنے والوں دے واسطے شمشان گھاٹ اور قبرستان کٹ پی رہی ہیں اور کرونا متاثرین سڑکاں دے اتے تڑپ تڑپ کے جان دے رہے ہیں۔ ایسے وچ مقبوضہ علاقے وچ سیاسی نظربنداں دی بھارتی جیلاں وچ منتقلی انتہا درجے دی شفافیت اور انتقام گیری ہے۔ مودی حکومت کشمیریاں دا سیاسی استحصال کر رہی ہے اور کشمیریاں دی بھارتی جیلاں وچ منتقلی سراسر مجرمانہ فعل ہے۔ بھارتی حکومت اپنی شفافیت اور ظالمانہ پالیسیاں دے کشمیریاں دے جذبہ حریت کو کسی بھی صورت وچ ختم نہیں کر سکتی۔ عالمی انسانی حقوق اداروں کو چاہیے کہ وہ بھارت تے اتے دباؤ باؤن۔ مودی حکومت کشمیری سیاسی نظربنداں کو کرونا وبا دی ہلاکت تے بچن دے واسطے رہا کرے۔